کی نسبت میرے میرو مرشد حضور پیر سیال لجپال غریب نواز آپ دے نالے آج غالباً 23 سفر المظفر ہے اور آپ دے عرس پاک کی تقریب شروع ہے۔ دعائے اللہ پاک انہاں لجپالاں دا صدقہ اساڑی حاضری قبول و منظور فرمائے۔ میں انہاں دے دربار دے اندر حاضری لگوان چاہنا ہوں۔ دعائے اللہ پاک میں انہاں دی تبلیغ و تسلیم، انہاں دے کمالات، انہاں دی اللہ دے دین دے نال محبت صحیح معنی جو بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، اللہ پاک فرمایا انعمت علیہم، ہر نمازی نماز کے اندر دعا کرتا ہے یا اللہ اسان انعام یافتہ لوگوں دے رستے تے چلا، یا اللہ اسان انہاں دے رستے تے چلا جنہاں تے تیرا فضل ہویا، تیری رحمت ہوئی، تیرا انعام ہویا، تو راضی ہویا۔ باری تعالیٰ وہ کیڑے لوگ نے جنہاں تے تو راضی ہویا، تیرا انعام بھی ہویا، تیرا اکرام بھی ہویا، تو راضی ہویا، تیری فضل ہویا، تیری رحمت ہویا، تیری کرم ہوئی، تیری عطا ہوئی۔ اللہ پاک فرماتا ہے انعم اللہ علیہم من النبیین، وہ اے لوگ نے جنہاں تے میں راضی ہویا ہوں۔ یا اللہ کیڑے فرمایا پہلی جماعت نبیاں دی، بولو کنہ دی جماعت نبیاں دی جماعت، جنہاں تے میں راضی ہویا پہلی جماعت نبیاں دی، والصدیقین دوجی جماعت دے انہاں دے غلاماں دی، صحابہ اکرام دی، والشہداء تیجی جماعت دے شہداء دی، والصالحین کو چوتھی جماعت دے میرے نبیاں دے غلاماں ولیاں دی۔ تو اللہ پاک دسنا یہ چاہتا وہ دنیا لے ہو تسی جانا ہوئے نا تے انہاں نال پیار کر لے ہوئے آئے نبیاں تو لے کے تے ولیاں تک، اور جس میڈے محبوب نال پیار کرو گے نا تے وہ میڈا محبوب تو انہوں میں رب تک پہنچا دے گا۔ تو میرے آقا دے غلاموں، اللہ علیہ نال محبت کرنی، اللہ علیہ نال پیار کرنا اور اللہ علیہ نال محبت کرنی، یہ دیر کس وجہ تو کیتی میں دیئے؟ اس وجہ تو کہ اے اللہ دے محبوب نے اساں انہاں دے نال پیار کر دیا، اور اللہ علیہ دے نال پیار کرتا ویندا اس وجہ تو کوئی بندہ کس نال پیار کریندہ، کوئی دنیا دی وجہ تو کریندہ، کس نال پیار بھئی میں اے بڑا ہے، اس کو زمیندار ہے، جگیردار ہے، ساڑھے شہر دا بڑا ہے، اس دی اوقات نو، اس دے وقار نو، دی کاروبار نو سلام کیتا ویندا، اور جدو دین دے معاملے جاننے آتے اسی انہاں نو سلام کر دیا، کدے علماء نو سلام کر دیا، کدے آستانے تے بیٹھن آلے پیر نو سلام کر دیا، کدے مسلح تے بیٹھن آلے حافظ نو دے ہاتھ چوم دیا، اور کدے طالب علم جڑا قرآن دی تعلیم حاصل کر رہا ہوندا انہاں نال پیار کیتا ویندا، تے پوچھا جاوے انہاں نال پیار کیتا کس وجہ تو کیتا یا اے تے وڈی قوم دا بھی نہیں، اے تے وڈے جڑا جگیردار بھی نہیں ہے، انہاں نال پیار کیوں کیتے یا تے دل وچ ایک ہی آواز آندی ہے یارا اے دنیا واسطے نال نہیں پیار کیتا، اے دے نال میں پیار کیتا یا اللہ واسطے تے یا او دے رسول واسطے۔ سبحان اللہ۔ تو اللہ رسول دے نال محبت اور انہاں دے نال پیار دی وجہ نال اسا اللہ دے محبوباں نال پیار کرنا کیوں کہ ساڈے گناہگاراں دی بھی بگڑی بن جائے، ساڈے جے بدکاراں دی بھی بگڑی بن جائے۔ تو میرے آقا دے غلاموں انہاں اللہ نو راضی کیتا، اللہ نے انہاں دے انعام اکرام دیاں بارشاں کیتیاں اور رب ایندا راضی ہویا، اج وہ اس دنیا تو چلے گئے نے اور انہاں دا ذکر پوری دنیا تے پیا ہوندا، سبحان اللہ، اور پوری دنیا تے ہوندا پیا۔ تو میرے آقا دے غلاموں دعا ہے کہ اللہ پاک انہاں پاک کا صدقہ اساڑی حاضری قبول و منظور فرمائے۔ تو پیر سیال لجپال غریب نواز اعلیٰ حضرت حضور شمس العارفین آپ لجپال سیال گھرانے دے وچوں ہیں، اور آپ دی ابتدا کتوں ہوئی ہے، آپ دے والد نے کیڑا کام کیتا تے پیر بنایا، کیڑا کام کیتا تے اس جنگل دے اندر منگل لگے نے، اللہ دے ولی دے والد نے کی کیتا اتھو نال لایا تے دین والے درسگاہ لے کے آیا، سبحان اللہ، دین والے کو لے کے آیا، پنڈی گھیب دے علاقے دے اندر آن کے داخل کرایا،
علی محمد دے درس دے اندر او جے نبی دا کلمہ پڑھن والے ہو جداں دا شاگرداں وچ پیر سیال بیٹھا ہوئے اس استاد دا عالم کی ہوسی اس استاد دی عظمت دا عالم کی ہوسی او کتنی شان دا مالک استاد ہوسی جنہاں دے شاگرداں وچ حضور خواجہ شمس العارفین ورگے ہوسن تو آپ نو اوتھے آن کے داخل کرایا تے دین دا طالب علم بنے دین نو سکھدے پینے تے میرے آقا دے غلاموں پتہ یہ چلیا جتنے بھی ولایت دے بادشاہ ہوندے نا وہ پہلے شریعت دے بادشاہ بندے بعد طریقہ دے بادشاہ بندے پہلے دین سکھ دین پہلے اللہ دے دین نو پڑھ دین تو میرے آقا دے غلاموں اللہ والے دی محبت اللہ والے دا پیار ویکھو اور انہوں نے اتھے جا کے دین درس دے اندر جا کے داخلہ کیتا دین پہ پڑھ دے نے استاد بھی بڑے خلیفے وچ ہوندے نے استادن بڑے پیارے ہوندے نے حضرت دے نال بڑا پیار کرے انسان تے کہندے تیاری فرمائی آپ نے توسہ شریف دی سرزمین تے جان واسطے بیت واسطے آپ جو استادہ نے کہندے شمس مولی شمس تو ساڑھے نال لگا سبحان اللہ تے نال لگا تے تیاری فرما کے حضرت نال تر پہ خلیفے آپ شاگرد سن استاد دے نال گئے آپ پھر پٹھان لجپال دے دربار تے گئے نا تے ویکھو نا سجادہ نشین ہوئے تے حضور خواجہ سلیمان توسوی ورگے ہوئے اے جا ہوئے سجادہ نشین جدو گئے نا تے پوچھا کون خلیفہ نے دسیا حضور علی محمد آیا ہے پنڈی گیب دے علاقے چوں تے جدو سونے آنا تے اللہ والا کھڑا ہو گیا سبحان اللہ انہیں آکھا ہوتے بہت بڑے عالمہ دا استاد ہے عالم آ رہا ہے اور میرے رسول صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرن آلے ہو اللہ آلے دین آلے عالمہ دا ہی احترام کر دیا کھڑے ہوئے استقبال واسطے ملاقات کی تھی آپ نے فرمایا علی محمد انکار نہ تو بڑا سفر کر کے آیا پینڈا کر کے آیا انکار ناشتہ نشتہ کر کھانا کھا تے ہن آرام تھوڑی دیر کر لے تے بعد ملاقات کر لے بعد ملاقات کر لے کون پہ آتا پیر پٹھان پہ آتا تے میرے آقا دے غلاموں آپ آرام واسطے چلے گئے حضور خواجہ شمس العارفین پیر سیال لجپال آپ نہ آئے میں دوزانی وقت تے پیر پٹھان دے چہرے تے نظر ٹکا کے بیٹھے آندا آپ کو یار سارے مریدین بیٹھے نے حاضری دین دین ملاقاتہ پہ کر دینے آپ نے نوکر علاقے نہ تے پیر پٹھان دے چہرے ہوتے نظرہ ٹکا کے بیٹھے صبغت اللہ و من احسن من اللہ صبغہ اللہ علیہ رنگ تو ڈاڈا رنگ کوئی نہیں اور رنگ کتوں چڑھتا اور رنگ اللہ دے ولیاں دے بوئے تو چڑھتا ہے تو میرے آقا دے غلاموں حضور شمس العارفین پیر سیال لجپال ایویں نظرہ ٹکا کے بیٹھے نے تھوڑی دیر تو بعد پیر پٹھان لجپال دی محفل ختم ہوئی نا تے آپ نے اعلان کیتا فرمایا جڑا میرے نال ملاقات کر کے جاندا پیا نا ان نال ملاقات کر لے وہ ایک خواجہ خضر علیہ السلام ہے جدو انی گل کیتی نا تے سارے مریدین ٹر پے تے مولوی شمس اور پیر سیال اور انہیں سر نظرہ جھکا کے نا تے ٹک ٹکی لگا کے تے پیر سے اپنے چہرے تے ویکھی جا آپ نے فرمایا اوے مولوی تو نہیں گیا اور پٹی گیب دے لاگے تو آنا لیا مولویہ تو کیوں نہیں گیا آپ نے عرض کی تھی سونے ہو اسی تے آئے اتھے بیٹھے ہاں جتے خواجہ خضر ہی چل کے آیا ہے اسی اڑے کے جائیے اتھے اسی آئے بیٹھے ہاں جتے خضر بھی چل کے آیا اسی حضور تو ہنو بس ویخے آتے ویخے دل ڈٹی بیٹھے ہاں آپ نے نا بیعت کی تھی حضور میری مہربانی فرماؤ بیعت کر تو ہڈی کرنا چاہنا بیعت کی تھی جدو پیر پٹھان دی بیعت کی تھی نا تے پیر سیال لجپال نو حضور فرماندے نے پیر پٹھان دی بیعت کرنا لیا مولوی شمس یاد رکھیں جدو بیعت پہ کرتا نا سلیمان توسوی دی پھر شریعت دی پابندی کرنی پوسی پہلے شریعت دی پابندی کرنی پوسی تو میرے آقا دے غلاموں حضور پیر سیال لجپال نے بیعت کی تھی ہوئے مولانا شمس العارفین ہوئے پیر سیال لجپال تے ہوئے ہو تے پڑھن والا بھی علی محمد دے درس وچ ہوئے تو میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں پیر پٹھان نے جدو بیعت کر کے وعدہ لینا ساڈے کول وعدہ لینے اے بچہ اسی حضرت صاحب نے بیعت اینڈ کرنا جی تسی بچہ شریعت دی پابندی کرنی ہے اے نماز پڑھنی ہے تے یا کریموں دی تسبیح پڑھنی ہے اے ساڈے مرشد صاحب نے دتا ہویا یا کریموں دی تسبیح پڑھدا رہویں تے نماز پڑھدا رہویں
یا کریموں دی تسبیح پڑھدا رہاں تے نماز پڑھدا رہاں اساں اتھوں تھی اولے تے رات دی آئیاں 2 نمازاں 3 نمازاں رستے جا گئی 1 نماز تے اتھوں آئے نمازیں اتھے اگر پہنچے نمازیں تے مغرب دی نماز دی چھٹی او سن اے ساڈی ایک محبتاں اے اساں اللہ علیہ نال پیار تے تے سن فائدہ ملدا کوئی نہیں او فائدہ لینا لے جاندے سن تے او جڑا لین جاندے سن نا او دلوں اپنا بانڈا سیدھا لے کے جاندے سن اور بانڈا لے کے نا تے سان جاندے سن تے پھر رب فائد بھی انہاں نوں اللہ دے ولیاں کول فائد بھی رب بڑا دیندا سی اپنے ولیاں دے بوئے تو فائد ویکھو کتنا ملیا تو میرے آقا دے غلام حضور خواجہ شمس العارفین پیر سیال لجپال اللہ علیہ نال محبت تے پیار کتنی کرتے نے خالی خواجہ شمس العارفین ایڈا وڈا ہو کے تے مرتبہ تے مقام والا ہو کے تے پیار اتنا کرتے نے مرشد نال میرے آقا دے غلام اس کدے زندگی وچ حضور پیر سیال لجپال نے نا پیر پٹھان دے آستانے یعنی توسا شریف دی سرزمین تے آپ نے قضائے حاجت بھی نہیں یعنی پیشاب بھی نہیں کیتا حضرت مسجد کی کر قضائے حاجت آپ نے مرشد دے دروازے تے مرشد دے شہر وچ نہیں کیتی کسی آ کے حضور دوڑ جاندے ہو باہر استنجا خانے موجود سارا کچھ موجود ہے تے تسی ایتھے کیوں نہیں کردے تے کہندے نے جلیو تانوں پتہ ہی نہیں اے میرے مرشد دا آستانہ اے میرے مرشد دا آستانہ وہ اللہ علیہ اینے محبت کر دیاں اتنا پیار کر دیاں اور اتنا ادب کر دیاں احترام کر دیاں ایک تہار انج ہویا جو موج وکسان پیر پٹھان لجپال نے فرمایا مولوی سمجھ انج نہ کریا آج میں اڈا دل پیا کرتا میں اپنے مرشد دے دروازے تے خواجہ مہاڑوی دے بوئے تے جا کے تے حاضری دے کے آئیا تے آوا تسن میں نال چل لے کے چلاں تسی میری سواری نہ پکڑو تے تسی چلو نا تیاری فرما لئی اگے کے ٹور پہ سواری دے تے حضور خواجہ شمس العارفین پیر سیال لجپال لگیا کہ چلے پہلے پیر پٹھان سواری دے سواری میرے آقا حضور نال پیار کرنا لے اللہ لے بڑے محبتاں کر دے نے ایویں اللہ لے دے بوئے تو فیض نہیں ملدا اساں جویں بھانڈے لے کے جانے ہاں او کچھ خیرات لے کے آنے ہاں بھانڈا چھوٹا خیرات وڈی کتھوں ملے ساڈے بھانڈے چھوٹے برتن چھوٹے ہوندے نے اساں ولیاں دے بوئے تے واسطے جانے ہاں اساں ولیاں کولوں کیوں جانے ہاں اساں ٹردے ہاں ساڈا مقصد ہور ہوندا انہاں دا مقصد ہور ہوندا اسی کہنے ہاں ساڈے پتر در جڑا نوکری دا بندوبست ہو جائے اساں ولیاں دے بوئے تے اس واسطے ٹر جانے ہاں ساڈے رزق وچ برکت آ جائے ساڈی دکانداریاں کھل جاویں لیکن اللہ علیہ اس واسطے نہیں جاندے اللہ علیہ دے بوئے تے اللہ والے اس واسطے جانے جڑے برتن لے کے جانے فیض دا برکتن لینا چاہندے فیض لینا چاہندے او کہندے نے بھاویں کچھ ملے نہ ملے اوے سانو اوتھوں رضائے خدا بھی ملنی چاہیے رضائے مصطفی سبحان اللہ اوتھے جا کے اللہ علیہ پیار کردے نے اللہ والے نال محبت کردے نے حضور خواجہ شمس العارفین پیر سیال لجپال آپ اگے کے ٹردے پے نے سواری دے کو ٹرن والا کون ہے او پیر سیال لجپال ہے او خواجہ شمس العارفین ہے اگے ٹردے جاندے نے ویکھیا پیر پٹھان لجپال دیاں نگاہاں اٹھیا ویکھیا حضور خواجہ شمس العارفین دے پیراں تے جڑا چھالے آ گئے نے جدوں پیر پٹھان نے ویکھیا سواری روکی فرمایا او مولوی سماج تیرے تے پیراں تے چھالے آ گئے نے تیرے پیراں دے وچوں خون پیا نکلدا ہے حضور شیخ الاسلام حضور کا پیر سیال نال پیار کرن والے جدوں حضور پیر پٹھان نے نی گل کیتی ہاتھ جوڑ کے آلے کیتے حضور کیویں حضور نکلدا تا پیا پر حضور تہاڈے نال پیار جو ہویا حضور تہاڈا نوکر جو ہویا خادم جو ہویا پیار جو ہویا جدوں انی گل کیتی حضور پیر سیال لجپال نے تے حضور خواجہ شمس العارفین نے انی گل کرن دی دے پیر پٹھان لجپال نے اپنے جوڑے اتارے جوتیاں اتار کے فرمایا او مولوی شمال اے میڈیاں جوتیاں لے اے پال ہے ٹر جا تتیاں گرم ریتا نہیں لوکیلے پتھر اے پال ہے تے ٹر میرے آقا حسین نال پیار کرن والے حضور دے نال پیار کرن والے اللہ علیہ نال محبت کردیاں کیڑیاں سونیاں انہاں نے داستاناں دتیاں نے اللہ علیہ نال پیار دیاں کیڑیاں سونیاں گلاں ہیں میرے آقا حضور نال پیار کرن والے جدوں حضور پیر سیال نو ایویں پیر پٹھان نے اپنے جوڑے ادا کیتے نے تو تے میں ہوندے اسی تے کہندے بڑی سعادت پیر نے جوڑے دتے نے پیر نے پگڑی مبارک دتی ہے پیر نے دھوتی دتی ہے پیر نے کپچپا دتا ہے میرے آقا نال پیار کرن والے ہوئے ساڈا انداز ہے پر اللہ والے
والے دی محبت ویکھو حضور پیر پٹھان نے عطا کیتے نے جدوں پیر سیال نے ایویں لے اپنی پگ مبارک دستار مبارک اتاری دستار مبارک اتار کے اوتے پیر سیال نے پیر پٹھان دے جوتے رکھے نے اوتے اپنی پگ بندھی ہے جدوں پیر پٹھان نے ویکھیا تے فرمایا مولوی سماج او سیال دی سرزمین تو آن والیا اے کی کردا پیا ہے جوتیاں پیراں واسطے ہونیاں تو سراں تے رکھی کڑائے جوتیاں پیراں واسطے ہونیاں تو سراں تے رکھ کے کھلوتا ہے ہاتھ جوڑ کے عرض کی حضور انہاں کوئی نہ حضور میں بھی جاندا واں جوتیاں پیراں دے وچ پائیاں وینیاں جوتیاں پیراں وچ ہونیاں جوتی دا مقام پیر وچ پر حضور انہاں میں بھی جاندا واں ہر جوتی جڑا پیر وچ پائی ویندی ہے پر مرشد دے جوڑے سر دے تاج سبحان اللہ مرشد دے جوڑے سر دے تاج نے جدوں حضور پیر سیال نے اتنی نیاز بندی کی دی اتنے پیار نال محبت کی دی آپ گھوڑے تو اترے نے سواری تو اترے نے اتر کے تے پیر پٹھان لجپال نے ایویں باغ کھڑے کی دے صبغۃ اللہ و من احسن من اللہ صبغہ اللہ تو اللہ دے رنگ تو بیٹا رنگ کوئی نہیں ہے اللہ والے دے رنگ پہچان دے نے ہن پیر پٹھان پیر سیال نو رنگ لگانے ایویں آگ باواں کھوڑیاں پیر سیال لجپال نو فرمایا او مولوی سمجھ اج سمیڈے نا سینے نال لگ حضور پیر سیال لجپال خواجہ شمس العارفین اعلی حضرت غریب نواز نو پیر پٹھان نے سینے نال لا کے اللہ دی بارگاہ عرض کی اللہ سائیں میرے سیال نو رنگ لائی سبحان اللہ اللہ سائیں میرے سیال نو رنگ لائی وڈیاں وڈیاں گلاں نہیں یہ گل کیتی ہے اللہ سائیں میرے سیال نو رنگ لائی میرے آقا نال پیار کرن والے پھر پیر پٹھان لجپال حضور خواجہ شمس العارفین حضور پیر پٹھان لجپال نے حکم دیتا جا مولوی شمس اج تینوں میں جڑا عام نہیں چھڑ دیتا اج میں تینوں سیال شریف دا پیر سیال بڑا چھڑیا ہے ہاں جا اپنے سیال شریف دی سرزمین تے جا کے ڈیرا لا دے اج رنگ چڑھ گیا اج چشتی قادری سہروردی نقشبندی دا رنگ چڑھ گیا اج میرے آقا حضور نال پیار کرن والے حضور پیر سیال نو جدوں انہاں حکم ہویا جا سیال دی سرزمین تے جا کے اوتھے تبلیغ و تحصیل کر جا کے ڈیرا لگا جنگل وچ منگل بنا دے حضور خواجہ شمس العارفین ہاتھ جوڑ کے عرض کے دے سائیوں مہربانی فرماؤ میں کمزور دے بوئے کس آنا ہے میرے کول کس آنا ہے حضور میرے بوئے کس آنا ہے جب انہی گل کی تھی پیر سیال لجپال نے اب پیر پٹھان لجپال بولے فرمایا مولوی سمجھ کا دیاں گلاں کردا پیا ہے اگے آیا سائیں اگے آیا نہیں آیا ہن پیر سیال نو ہن پٹھان نے رنگ چاڑ دتا یا جا ونجن دی دیر جے بولنے دا میرے علی میں تیرے بوئے تے نہ آوے مینوں پٹھان نہ آکھے سبحان اللہ آ میرے حقا اور نال پیار کرن والے ہن پیر سیال لجپال اوتھوں ٹرے نے آ کے سیال شریف دی سرزمین تے آن کے ڈیرا لگایا اللہ والے نے آ کے قدم ٹکایا اللہ والے نے آ کے ڈیرا لگایا جدوں ڈیرا لگ گیا ہن پیر پٹھان دی نگاہ نال لگیا پیر سیال لجپال بن کے آیا ہے جدوں آیا ہے میرے آقا دے نال پیار کرن والے سیال شریف دی سرزمین تے جدوں آن کے قدم ٹکایا ہے او بنجر پھیلیاں آباد ہوئیاں نے انجیاں آباد ہوئیاں نے تاجدار گولڈا سیدنا پیر مہر علی صاحب آئے نے لوگاں پوچھا حضور کتھے ٹرے ہو آکھے میں جڑا سیال شریف دی سرزمین تے خواجہ شمس العارفین پیر سیال دے بوئے تے ٹریا وا انہاں نے آکھیا تسی سیدزادے ہو او جٹ سیال دا جٹ میرے آقا نال پیار کرن والے اوتھے پیر پٹھان نال پیار کرن والے پیر سیال لجپال دے غلام اوتھے پیر مہر علی صاحب بولے فرمایا او جلیا سا جان دے آؤ جٹ پر میں یہ نہیں جاندا پیا جٹ دا بننا ساواڈی سبحان اللہ جٹ دا بننا ساواڈی تھا اوتھے آگے حیدر علی صاحب جیسے آگے ڈیرا لگایا او میرے آقا حضور نال پیار کرن والے اللہ والے نال بڑا پیار کردے نے انہاں دی محبتاں بڑیاں عجیب ہوندیاں نے ہن پیر سیال نو پیر پٹھان نے جدوں رنگیا اوہی پیر مہر علی صاحب تاجدار گولڈا حضور پیر مہر علی صاحب آپ سرکار جڑا ایک دہار گولے شریف دی سرزمین او سیال شریف دی سرزمین دے جلوہ فروز میرے آقا دے غلامو آپ سوچو ذرا تصور نال سوچو پیر پٹھان نے
نے رنگ چاڑیا پیر سیال نو تے کیڑا اچا رنگ چاڑیا جنہاں دے مریداں وچ پیر مہر علی شاہ دے ہوئے سبحان اللہ میرے آقا حضور نال پیار کرن والے ہن پیر پٹھان لجپال دا رنگ او فیض تقسیم پہ کر دینے حضور پیر سیال لجپال ہن پیر پٹھان لجپال نال پیار کرن والے پیر سیال دے ذکر سنن والے اللہ والیاں دی داستاناں سنن والے ہن پیر مہر علی شاہ لجپال کریم او گولڑے شریف دا ترجمان گولڑے شریف دا سید او پیر مہر علی شاہ میرے آقا دے نال پیار کرن والے سیال شریف دیاں گلیاں وچ پھر دے نے میرے آقا نال پیار کرن والے انہیں کسے نو کوئی پتہ مہر علی شاہ کیڑا ہے حضور نال پیار کرن والے اوتھے دا سیال شریف دا لانگری لنگر پکان والا روٹی پکان والا روٹی بان جنوں کہندے نے لانگری کہندے نے اونے جڑا تے روٹی دا آٹا دا ٹپ گدیا آٹے دا ٹپ گن کے تے جڑا بابے نو کہندا ہے بابا بیٹھنا تے خیال کرے میں تھوڑا باجیا باہر ہو کے واپس آنا پیا وا جدوں باپ واپس آیا ہے لنگر خانے دا مالک لانگری او آٹا گنن والا واپس آیا ویکھیا ہے کتا منہ آٹے وچ کھدی کھلوتا ہے اللہ والیاں دی اللہ والیاں نال پیار پیا دسدا وا اور میرے اقدار حضور نال پیار کرن والے ہن تاجدار گولا پیر مہر علی شاہ بیٹھے ہو جی تے او آ کے نا لانگری این کر کے آدا بابا تیرے بٹھا کے گیا ہے کہ کیتے یا آٹے دے وچ تک کتے منہ گھات چھڈیا تے پیر پٹھان پیر تاجدار گولا پیر مہر علی شاہ نو جدو اینی گل کیتی نا تے او کڑی کے نا لانگری تے ٹر پیا ٹر کے کہن جاندا تو ہن با ہن پچھلے آٹے دا خیال کرے میں اے مسئلہ حضور پیر سیال کول پوچھیا ہوں میں حضور پیر سیال لجپال کول پوچھیا وا میں انہاں کولوں جڑا سوال کیتیاں وا ہن کی کیتا جاوے آٹا ڈنگر وچ دوبارہ گدا جاوے یا او جڑا آٹا پکا کے روٹیاں جڑا تقسیم کیتیاں جاویں میں حضور سنفلار فین دے بوئے جانا وا ٹر پیا لانگری جا کے حضور دے گیال کیتی سونیا کتے نے لنگر خانے والے آٹے دے اندر کتے دے اندر منہ مار دیتا ہے حضور آٹا ڈھنگ سارا کتے ہویا ہے ہن کی کراں تے پیر سیال لجپال بولے فرمایا میرے کی پوچھدا جا گولڑے دے پیر مہر علی کول پوچھ جا تاجدار گولا پیر مہر علی شاہ کول پوچھ انہاں نے کہا لانگری دوڑیا دوڑ کے گلیاں تے پوچھدا ہے کسے پیر مہر علی شاہ نوں تکیا ہوئے انہاں کیا ہن دسے گلیاں دے وچوں ایتھوں گزریا تھوڑی دیر پہلو ایتھوں گزریا تھوڑی دیر پہلو ایتھے گزریا لانگری پریشان ہو کے لنگر خانے آیا ہے این سر تے ہاتھ رکھ کے بیٹھا ہے پیر مہر علی شاہ بولے فرمایا اوے لنگر کھاون والیا اوے پیر سیال دا نوکرا پریشان کیوں ہے آج کی دیو بابا تن کی دے سامنے تے وڈے سارے مسئلے بوار پا چھڈے یا میں حضور کول گیا حضور پیر سیال نے فرمایا پیر مہر علی شاہ کول پوچھو جڑا مسئلہ انہاں دسیا حضور پیر سیال لجپال نال پیار کرن والے پیر پٹھان نال محبت کرن والے او تاجدار گولا دے غلام پیر مہر علی شاہ نے بولے نے فرمایا اوے حضور نے یہ فرمایا ہے کہ پیر سیال نے یہ فرمایا پھر میں فیصلہ کرنا وا انہیں کرنا جتھے کتے منہ پایا جس جگہ تے کتے منہ پایا وہ آٹا علیحدہ کر لے باقی روٹیاں پکا کے لنگر جمع دے اور روٹی پکا کے مینوں دے دے میرے آقا نال پیار کرن والے ہن لانگری ہاتھ جوڑ کے کہندا بابا جی مہربانی فرماؤ میں کہ مسئلے وچ پھسیا پیا اے مسئلہ میں تاجدار گوڑا حضور پیر مہر علی شاہ کول پوچھنا ہے جدوں اینی گل کیتی تاجدار گوڑا بولے فرمایا اوے جنیا لنگر دے مالکا او پیر سیال دا نوکرا تینوں کی دساں جڑا پیر مہر علی شاہ نوں تو ڈھونڈدا پھردا ہے اوے سیال دا نوکر اے پیر مہر علی شاہ ہے اور میرے آقا نال پیار کرن والے پیر پیار پٹھان نال محبت کرن والے اس میں بھی پھر خواجہ شمس العارفین حضور پیر سیال لجپال نے رنگ چنتا چڑھایا آپ سرکار نے کیڑا رنگ چڑھایا پیر سیال نے فرمایا او پیر مہر علی شاہ نوں سینے لگ گئے حضور سے پیر سیال نے فرمایا مہر علی شاہ میرا سیال سارا زندگی ساڈا راسی تیرے گولڑے آباد ہوے رون دا لگ ویسے اللہ والے دی اللہ والے نال پیار ہوندا محبت ہونی ہے اللہ والے نال جڑا پیار کردے نے محبت کردے نے انہاں دیاں داستاناں وکھریاں وکھریاں انہاں دے جڑا محبتاں وکھریاں وکھریاں پیار انوکھے انوکھے ہوندے نے اللہ والے نال پیار کردے نے تو میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں اساں وی اللہ والے دا ذکر کر کے انہاں دے بوئے تے بیٹھ کے انہاں دے دروازے تے اساں تے حاضری دے کے انہاں دا ذکر کر کے اپنی بگڑی بنانے کیوں اے اللہ والے نے انہاں دا نام لینا بھی عبادت ہے انہاں اللہ نو راضی کیتا انہاں اللہ دے رسول نو راضی کیتا میرے آقا حضور نال پیار کرن والے اج پیر سیال لجپال دے نعرے
آپ نعرہ نہیں لگدے نعرے لجپال لاندے نے جڑا دین نال وفا کردا ہے اللہ پاک نے نعرے جگ تے لوا دیندا ہے میرے آقا دے غلاموں انہاں دین دا کام کیتا انہاں دین نال محبت کیتی اللہ رسول نال محبت کیتی انہاں اللہ والیاں نے پیار کیتا اور دین دی تعلیم نو عام کیتا حضور پیر سیال لجپال نے اور انہاں دا اجدا عام کیتا میرے آقا دے نال پیار کرن والے سیال شریف دی سرزمین تے ٹر جاؤ کتاب حضرت علامہ مناظر اسلام مولانا اشرف سیالوی صاحب جیسے نکلتے ہیں بڑے بڑے علماء مشائخ نکلتے پے نے بڑے بڑے سید زادے آگے سر جھکاندے پے نے کیوں میرے آقا دے غلاموں جنہاں اللہ دے دین نال وفا کیتی ہوئے اللہ دے دین نال جڑیا ہوئے پھر رب فرماندا ہے اوے جڑن والے تو جڑ گیا ہے نا تو ہن زندگی دنیا تے گزار کے ٹر گیا ہے ہن تیرے نام دے جھنڈے لوانا تیرے رب العالمین دا کم ہے تو میرے آقا دے غلاموں اللہ والیاں دی یہ داستاناں چلدیاں رہنیاں اے مکڑیاں نہیں کیوں کہ انہاں نے اللہ دے دین نال وفا کیتی ہے اور اللہ دے دین دے نال وفا دی وجہ نال اج انہاں دی سرزمین دے تے انہاں دے گلیاں دے وچ پھرن والا بھی اپنے سر نوں جھکا کے ٹردا ہے تسی ویسو کل غالباً اج دوسرا دن کل آخری نشست حضور پیر سیال لجپال دے اس پاک دی تو اوتھے ون کے ویکھسو بڑے بڑے عالم دین بڑے بڑے علماء تے بڑے بڑے مشائخ قدمہ تو جُتیاں لا کے ٹردے آندے ہوندے تے میں زیادہ تر اپنے استاد محترم نال میں دساں تے ساڈے استاد رات نوں سفر کردے ہیں تے جدوں سیال شریف دے اڈے تے اتردے ہیں نا ساڈے استاد او جُتیاں چا کے تے بینڈے چھڑیندے ہیں تے جُتیاں ناپ کے تے اسے ٹردے اسی بعد واپس آنے پوچھدے آلے استاد جی جُتیاں تے لا کے کیوں ٹردے مسجد اگاں دربار اگاں تے ایتھے کیوں ٹردے ہو جُتیاں لا کے تے اوتھے استاد فرماندے سن پترا اے عام نگری نہیں ہے ساڈے مرشد دی نگری اے پیر سیال دی نگری ہے تو میرے آقا دے غلاموں ویکھو نا انہاں اللہ نال وفا کیتی اج انہاں دی گلیاں وچ لوگ چپلاں نال نہیں ٹردے انہاں دی گلیاں وچ بھی چپلاں نال لوگ نہیں ٹردے ادب کیوں ادب نال بندہ آر نہیں ہوندا بے ادبی دے اندر بندہ گر جاندا تو میرے آقا دے غلاموں انہاں نال محبت کرینے پیار کرینے الفت کرینے اللہ پاک انہاں دی الفت دا صدقہ اللہ پاک سانوں انہاں دے رستے تے چلن دی توفیق عطا فرمائے اور انہاں دا مشن زندہ رکھن دی توفیق عطا فرمائے تو میرے آقا دے غلاموں انہاں دے تے زمانے بڑے دور زمانہ انہاں دے تے زمانہ بڑا پرے دا زمانہ اے ہن وی ویکھ لے وہ تواڈے سامنے گزریا اور قبلہ بابا جی رحمت اللہ علیہ میرے آقا دے غلاموں دین نال وفا کر کے گیا اور دین نال وفا کر کے وہ ٹر گیا ہن میں خود اکھاں نال ویکھ کے لکھاں دنیا آن کے سلام پئی کرتی لینا چ لگ کے تے سلام میں آکھیا سیال شریف دی سرزمین تے کیتے جاندے سن اج لینا چ لگ کے تے دنیا جاندی پئی ہے انہاں دے منہ بند ہو گئے جنہاں دے زباناں دے اس دے خلاف بکواس کردے سن انہاں دی زباناں نو اللہ نے دے تالے دتے فرمایا جلیا تو دنیا دی نگاہ نال ویکھدا ہے تینوں پتہ ہی نہیں تو ساڈے نال پیار کر گیا ساڈے یار دی محبت وچ فدا ہو کے آیا ہن بابا رضوی ٹر کے تے اس دنیا تو چلا گیا لیکن میرے آقا دے غلاموں انہاں دی قبراں دے نال بھی پیار پہ ہوندے نے انہاں دی مزارات نال بھی پیار پہ ہوندے نے میں ویکھیا انہاں دے جس محراب دے وچ بیٹھ کے او خطبہ دیندے سن نا لوگ اوتھے جا کے بوسے دیندے سبحان اللہ اوتھے بوسے دیندے نے میں آکھیا کیوں کی ہویا اینوں تے تسی کیا پتہ نہیں کیدا کی لقب دیندے آئے تے کہندے نے کی محمد سے وفا تو نے ہم تیرے ہیں تو میرے آقا دے غلاموں جڑا اللہ نال دین نال وفا کرے چاہے تواڈے چ ہوئے بیٹھے چ ہوئے کسے چ ہوے نا وہ وفا کر جاوے نا تو رب جڑا اس وفا دا رب جڑا او صلہ دیندا اس دنیا تے بھی دیندا اور آئندہ دنیا تے دیندا تسی کسے نال بھلائی کردے ہو کوئی چنگا کام کردے ہو اودا تانوں صلہ ملدا کوئی وڈے تو بڑا کام کردے ہو جتنا تواڈی اوقات ہوندی اس واسطے اچھا کام کیتا کرو اچھائی کام کیتا کرو چنگا کام کرے سو تے چنگیاں نو چنگیاں نال لفظاں نال یاد کیتا ویندا بیڑا کام ایجاد کر کے بندہ دنیا تو ٹر وجے نا تے بیڑے دا بھڑے نال ہی نہ چایا ویندا اس وجہ تو اے جے کام کر کے ونجو اللہ دے گھر آباد کرو قرآن دی تعلیم نو آباد جڑا عام کرو اپنے گھر میں قرآن لے کے آؤ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے لبیک لبیک